الحمد لله حمدا كثيرا سبحان الله بكرة وأصيلا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة وقال النبي صلى الله عليه وسلم كل أمتي يدخلون الجنة إلا من أبى قيل ومن يأبى يا رسول الله قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى أو كما قال النبي صلى الله عليه وسلم سامعین محترم رب کائنات دی حمد و ثنا اور کبریائی دے پاک اور مقدس مؤلہ کلمات عرض کرن دے بعد کروڑ ہاں نہیں بلکہ بے شمار لا تعداد ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ آسمان دے ستاریاں نالوں بھی زیادہ پوری دنیا دے درختاں دے پتیاں نالوں بھی زیادہ بلکہ انج کواں پوری کائنات دے اعداد و شمار نالوں بھی زیادہ درود و سلامہ دی بارش میرے اور تساں دے آقا والی بتہا بدرود جا سید الاولا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس و مطہر تے حمد و ثنا صلاۃ و سلام دے انتہائی مختصر کلمات عرض کرن دے بعد جس شخصیت دے بارے سیرت دا پروگرام رکھے ہے وہ شخصیت نے جو پوری کائنات تو اعلیٰ بن کے آن والے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگو آنا سید ولد آدم رب کائنات نے میں محمد نو پوری آدم دی اولاد دا سردار بنا کے بھیجے آئے کس طرح بات ہے رب کائنات نے عالم ارواح دے اندر 124,000 قوموں پیش انبیاء دی جماعت نو بلایا رب کائنات سارے انبیاء دے سامنے اس بات دا اعلان فرماندے نے آدم شفیع اللہ تسی بھی سن لو نو نجی اللہ تسی بھی سن لو ابراہیم خلیل اللہ تسی بھی سن لو موسیٰ کلیم اللہ تسی بھی سن لو عیسیٰ روح اللہ تسی بھی سن لو یونس لوط شعیب سارے انبیاء 124,000 قوموں پیش انبیاء دی جماعت سارے سن لو تسی دنیا تے جاؤ گے کلاہ نبوت سجاؤ گے تواڈے امتی موجود ہون گے میرا پیارا نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آنگے ثم جاءکم رسول میرا پیارا نبی تشریف لے آنگے مصدق لما معکم جو تواڈیاں نبوتاں جو تواڈیاں کتاباں میرا پیغمبر انہاں دی تکذیب نہیں کرے گا بلکہ تصدیق کرے گا لتؤمنن بی ولتنصرن تسی اپنے کلاہ نبوت اتارنے ہونگے میرے سونے محمد دا کلمہ پڑھنا ہوئے گا سارے انبیاء بول کے کی اندر قالو اقررنا قالو اقررنا جی اللہ سونا جو تسی فرما رہے ہو اسی من کے بھی کھا دیاں گے سونا لاڈ پیغمبر بیت المقدس مسجد اقصی دے اندر تشریف لے آؤ گے امامت فرمان گے اسی 124,000 قوموں پیش انبیاء سونے نبی دی اقتدا کر کے بھی کھا دیاں گے اس بات دی تفسیر بن کے بھی کھا دیاں گے
بات سمجھ آئی جس پیغمبر دا تساں تذکرے واسطے اشتہار چھپوایا ہے جلسہ سجایا ہے میں بات عرض کرنا چاہنا اس پیغمبر دی شان عالم ارواح دے اندر میرے سونے نبی دی روح ساریاں روحاں تو بولو میرے نبی دنیا تے آئے بچپن گزاریا تے سارے بچیاں تو میرے نبی دی جوانی سارے جواناں تو میرے نبی دی بزرگی سارے بزرگاں تو قربان جاواں میرے سونے پیغمبر دی ذات ساریاں ذاتاں تو میرے سونے دی بات ساریاں باتاں تو قربان جاواں میرے سونے نبی دا نام سارے ناماں تو میرے پیغمبر دا کام سارے کاماں تو اے قربان جاواں میرے سونے نبی دا کلام سارے کلاماں تو میرے سونے نبی دا غلام سارے غلام تو سنا جس کسی نے سنا جس کسی نے کلام محمد ہوا جان و دل سے غلام محمد ہوا ہے نہ ہوگا ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم او شان پان والا جو پوری کائنات وچ آلہ بن کے آن والا میرا نبی آپ بھی آلہ میرے سونے نبی نو رب کائنات نے جو کچھ عنایت فرمایا او بھی سب کچھ رب کائنات نے میرے پیغمبر نو بیویاں عنایت فرمائیاں میں میٹھی میٹھی گل وچ ایک عقیدہ بیان کر جانا تے عقل مند سمجھن گے اب بس ہاں پیچھے لکھیا ہوندا ہے نا جے عقل ہے تے پھر بولو سوچا ہی عقل ہے تے پھر سوچا تے جے عقل کوئی نہیں تے پھر کئی عقلوں پیدل ہاں جی دعا کرو اللہ عقل والیاں نوں زیادہ تو زیادہ دین عنایت فرما دے توجہ فرماؤ بات ہم سے کرنا چاہنا میرے پیغمبر آپ بھی عالم رب کائنات نے میرے سونے پیغمبر نو بیویاں عنایت فرمائیاں ساڈیاں ماواں امہات المومنین پوری کائنات دیاں بیویاں تو رب کائنات نے میرے سونے نبی نو اولاد عنایت فرمائی پوری کائنات دیاں اولاداں تو رب کائنات نے میرے سونے نبی نو نواس حسن و حسین عنایت فرمائے پوری کائنات دے نواسیاں تو قربان جاواں رب کائنات نے میرے سونے نبی نو قبلہ عنایت فرمایا تے سارے قبلیاں تو رب کائنات نے میرے سونے نبی نو کتاب عنایت فرمائی قرآن مجید جیسی نعمت پوری کائنات دیاں کتاباں تو میرا سونا نبی آپ بھی آلہ رب کائنات نے میرے سونے نبی نو یار عنایت فرمائے سونے دے یار سارے یاراں تو آلہ بڑی گل کئی کہن والا کہیندا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کتنے آلہ آمنا دے لال جے آلال کوئی نا آمنا دے لال جے آلال کوئی نا رب دے حبیب دی مثال کوئی نا آمنا دے لال جے آلال کوئی نا رب دے حبیب دی مثال کوئی نا سونا جدوں بولدا سونا جدوں بولدا تے موتی رولدا سونے دی زبان تے قرآن بولدا سونے جی مٹھڑی سونے جی مٹھڑی زبان کوئی نا آمنا دے لال جے آلال کوئی نا میرے نبی جے آ جگ تے میرے نبی جے آ کئی بندے نا ایک جگہ سے میں تقریر کی تھی تو ایک بندہ ساری تقریر چ رہی بیٹھا رہا میں پوچھا بھی یہ کیوں نہیں بھی نبی پاک دے درود پڑھیا تے سبحان اللہ اے خیال کی کونسلر کھڑا سی میں آکھا اچھا یہ وہ مصیبت سے تو کئی بندے نو پریشانی ہوں نا چودھر والی تو دین دا کام ہے سارے چودھر دا کام کڈ کے تے دین نو سینے لگاؤ نبی پاک تے درود پڑھو تے قرآن سونا لگے تے سبحان اللہ بول کے جنت وچ بوٹا لگاؤ ان شاء اللہ توجہ فرماؤ
میرے نبی جے آ جاگتے، میرے نبی جے آ جاگتے، حسین کوئی نا فہیم ایسا کوئی تے ذہین کوئی نا، میرے نبی جے آ جاگتے، حسین کوئی نا فہیم ایسا کوئی تے ذہین کوئی نا، سونے جے آ سونا، سونے جے آ سونا با جمال کوئی نا، آمنا دے لال جے آ لال کوئی نا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حسن و جمال والے رب کائنات نے اس عبادت دا اعلان فرمایا، جس ویلے مکے والے اعتراض کیتا اندنے وا قالوا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم، اے یتیم محمد تے قرآن نازل ہو رہا ہے، اے دے تے نبوت دا تاج سجایا گیا ہے، چاہیدا تے جسی مکے دا کوئی چودھری ہوندا، طائف دا کوئی چودھری ہوندا، اونوں نبوت ملنی، اونوں قرآن ملدا، رب کائنات فرماندے نے اللہ عالم حیث یجعل رسالتا، اللہ بڑا جاندا ہے جنوں میں رسالت واسطے بنا چھڑے ہیں، میں اونوں پوری کائناتوں آلہ بنایا ہے، اونوں ہی میں خاتم النبیین دا تاج سجائے، رب کائنات زیادہ جان دے نے، رب کائنات نے حسن اندر بیال جنوں اللہ نبوت عنایت کر دے نے، اے خاصا ہے نبی دا، او وقت دے سارے بندیاں تو حسین بھی ہوندے، جمیل بھی ہوندے، وجی بھی ہوندے، رب کائنات نے اے شان دے نال نوازیا ہوندے، ایویں نہیں مرزا قادیاں والا کانا نبوت دا دعویٰ کر دے اللہ نبی بنا دے، اینج نہیں ہوندا، رب کائنات پہلو حسن و جمال عنایت فرماندے نے، پھر وصف اور کمال عنایت فرماندے نے، رب کائنات اتنا حسین اور وجی نبی نو بناندے نے، کائنات اندر اونجدا نظر نہیں ہوندا، دارو قطنی اندر حدیث موجود ہے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کھڑے نے، ایک قافلے والے لوگ کولوں دی گزرے، آقا علیہ السلام فرماندے نے قافلے والے ہو اونٹ ویچنے جے اکھے جی ویچنے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نال ریٹ طے ہو گیا، اونٹاں دیاں مہاراں پکڑا دیتیاں، آپ نبی دے چہرے والی تک دے رہ گئے، ٹر گئے، رقم لئی نہیں، اوتھے جا کے ایک جنا آندا ہے عبداللہ پیسے لے، آخے کوئی نہیں، عبدالرحمن توں لے، آخے کوئی نہیں، موسیٰ توں، آخے ممی کو، تین کیوں نہیں لے، وہ آندا کی لیں دے پیسے ویندے ہی رہ گئے، کول بی بی کھڑی ہے، بی بی آندی ہے ویرو کس بل کس بات تے بحث کر دے ہو، ویر آندے نے پین کی دسیے، اسی اونٹ ویچ آئے ہاں، عبداللہ دا بیٹا آمنا دلار ایک آدمی ہے، سانو تے پتا بھی کوئی نہیں، ایڈا حسین و جمیل ہے، اسی اونٹاں دا ریٹ طے کر دے رہے ہاں، رقم لینی یاد ہی نہیں آئی، چہرے والی تک دے رہ گئے ہاں، بی بی دیے ویرو پریشان ہون دی لوڑ کوئی نہیں، میں ضمانت دینی ہاں، قافلے والے ہو تو حیران، قافلے بی بی اگے کوئی تو تجارت کیتی ہو جناب، کوئی سودا کیتا ہے، بی بی آندی میں کوئی تجارت نہیں کیتی، میں کوئی سودا نہیں کیتا، جنوں تساں ویکھے ہیں اونوں میں بھی ویکھیا، رب کائنات نے جنوں پوری کائنات تو حسین بنا چھڑے ہیں، رب نے انہوں پوری کائنات تو امین بھی بنا چھڑے، میرے نبی جے آ جاگتے، حسین کوئی نا فہیم ایسا کوئی تے ذہین کوئی نا، سونے جے آ سونا، سونے جے آ سونا با جمال کوئی نا، آمنا دے لال جے آ لال کوئی نا، اور کنے سونے لگ دے
اوے کنے سونے لگ دے رفیق آپ دے، کنے سونے لگ دے رفیق آپ دے، کول کول ستے عمر تے صدیق آپ دے، ایہو جہی نبھاوے ایہو جہی نبھاوے کسے نال کوئی نا، آمنا دے لال جہاں لال کوئی نا، میرا نبی پوری کائنات تو عظیم تے آلہ، آلہ سید و ولد آدم دی تفسیر بن کے آئے، میرے آقا نو رب کائنات نے پوری کائنات تو آلہ بنایا، میرے نبی دے یارہ دیواری آئی، رب کائنات نے پوری کائنات تو آلہ یار نصیب فرمائے، میرا نبی آپ بھی آلہ سوڑے دے یار بھی، اللہ اکبر، یار بھی آلہ، یاراں دیاں دو قسمہ ہوندیاں نے، ایک ہندے یار نے تے ہندے چکر باز نے، کیا جی پینڈو بندے ہو، پینڈو بندے زمیندار بندے بڑی کاڑ کر دے، ماں تو سمجھو میں لاہور دا، کوئی ایسی بات نہیں، میں بگیانے دے رہن والا، پچھلی مسئلہ کوئی نہیں ہے نا، سمجھ لیا بھائی، مولوی پتہ نہیں ماڈل ٹاؤن جمے، توجہ فرماؤ، زمیندار بندہ، میں اکثر کہہ دینا زمیندار سارے تو سیاح ہوتا ہے، تو بندے کو ایڈے سیاح ہو تو پھر شہر ہی آ جا، میں کہ یہ کوئی دلیل ہے، میں کہ زمیندار سیاح ہوتا ہے، دوارا زمین دا واہ کے تیار کر کے، تے بابا 25 کلو دانے کھیس وچ پا کے پیچھے لٹکا دینا، لے پتر چھٹا دے، ہوں یہ کوئی مشین بولو مینول سسٹم، کوئی مشین نہیں، آٹومیٹک نہیں، اے جناب چھٹا دے رہے، دوارے دی آخری گٹھ ہوں، اے زمیندار دی آخری، بولو تے سیاح ہوں کہ نہیں، تسی سیانے ہو، میں تے کل دو گلاں کرنی نے بس، میری بات ختم، توجہ فرماؤ، ایک یار ہندے نے ہندے چکر باز نے، ایک یار ہندے نے ہندے وفادار نے، جویں میرا نبی آپ سونا ہے آپ آلہ ہے، ایویں سونے دے یار بھی آلہ نے، توجہ فرماؤ، کہن والا بڑے پیار نال کہندا ہے، ایک میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سارے یار ہی بڑے قیمتی سن، میرے پیغمبر دا ایک ایک یار اتنا قیمتی، رب کائنات نے قرآن اندر اعلان فرما چھڈیا، رضی اللہ عنہم ورضوا عنہ، کائنات دے لوگوں میرے نبی دے یار میرے تے راضی، میں انہاں تے راضی، شاعر نے بڑی ترجمانی کی تھی، آندا ہے ہر چمن چمن ہر کلی کلی، ہر نگر نگر ہر گلی گلی، ابو بکر عمر عثمان علی، ایک میرے نبی دا ہم سفر، ایک میرے نبی دا ہم سفر، سونا ایشا دا بابا ابو بکر، جیڑا پھریا نبی نال گلی گلی، ہر چمن چمن ہر کلی کلی، ہر نگر نگر ہر گلی گلی، ابو بکر عمر عثمان علی، دوجا میرے نبی دا یار پیارا، نا سن سن کمب دا سی کفر سارا، سونا عمر بہادر رب دا ولی، ہر چمن چمن ہر کلی کلی، ہر نگر نگر ہر گلی گلی، ابو بکر عمر عثمان علی، کیڈا شرم حیا والا نسب العین، پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر اندر لیٹے ہوئے نے، امی عائشہ صدیقہ فرماندیاں نے، ساڈے گھر دا دروازہ کھڑکیا، پوچھیا کون ہے، آواز آئی میں ابو بکر، دروازہ کھول دیتا، میرے ابے ابو بکر تشریف لے آئے، اندر بیٹھ گئے، ابو جی بیٹھ گئے، پھر دروازہ کھڑکیا، پوچھیا کون ہے، میں عمر، حفصہ دے ابو آ گئے، اندر بٹھا دیتے گئے،
پھر دروازہ کھڑکیاں پوچھیاں کون ہے؟ میں عثمان ہاں، آقا علیہ الصلوۃ والسلام دی پنڈلی تو کپڑا پیچھے ہٹیا ہویا سی، آقا لیٹے ہوئے سن۔ امی عائشہ صدیقہ فرماندیاں نے آقا علیہ السلام اٹھ کے بیٹھ گئے، پنڈلی تے کپڑا پا لیا۔ امی عائشہ فرماندیاں نے میں درخواست کر دیتی، سونیا میرے ابو آئے تسی انجی لیٹے رہے، پنڈلی برہنا رہ گئی۔ سونیا حفصہ دے ابو آئے تسی انجی لیٹے رہے، حضرت عثمان تشریف لے آئے نے، تسی اٹھ کے بیٹھ گئے ہو، پنڈلی تے کپڑا پا لے آئے۔ میرے پیغمبر فرماندے نے عائشہ کی گل پی کرنی ہے، جیدا حیا آسمان دے فرشتے کردے ہون، او دا حیا محمد کیوں نہ کرے؟ تیجا شرم حیا والا نسب العین، عثمان پیارا ذنورین، بیت جس دیا کیتی حضرت علی، ہر چمن چمن ہر کلی کلی، ہر نگر نگر ہر گلی گلی، ابو بکر عمر عثمان علی، چوتھا حضرت علی شیر خدا، چوتھا حضرت علی شیر خدا، سونا لقب سی جس دا اسد اللہ، نالے رب دا ولی نالے شیر جلی، ہر چمن چمن ہر کلی کلی، ہر نگر نگر ہر گلی گلی، ابو بکر عمر عثمان علی۔ میرے ویرو رب کائنات نے میرے پیغمبر نو بنایا پوری کائنات تو اعلیٰ، میرا نبی آپ بھی اعلیٰ، سونے دے یار بھی اعلیٰ۔ دو گلاں بیان کرنیاں نے، توجہ فرماؤ، ایک ہندے یار نے ہندے چکر باز نے، ایک ہندے یار نے ہندے وفادار نے۔ قرآن پڑھ کے سناواں گا، نبی دا فرمان سناواں گا، تہانوں بات سمجھ آئے گی، تے تسی دعا کرنا ہے اللہ سانو وفادار بنائے، اللہ چکر باز نہ بنائے۔ لو سن لو، موسیٰ علیہ السلام والسلام رب کائنات دے سامنے درخواست کر دینے، اللہ سنیا میرے یار بڑے پریشان نے، فرعونی پریشان کر دینے۔ رب کائنات مندنے موسیٰ نبی اپنے یارانو بلاؤ، دریاؤں پار بٹھاؤ، نہ فرعونی آنگے نہ انہوں پریشان کرنگے۔ موسیٰ نبی اپنے یاراں نوں بلاندے نے، دریا دے کنارے تے کھڑے ہو گئے، فرعونیاں نوں پتہ چل گیا، فرعونی کوڑے لے کے اسلحہ لے کے آ گئے۔ موسیٰ نبی دے یار ویندے نے اگے دریا دیاں موجاں، پیچھے فرعونی فوجاں۔ رب کائنات دا قرآن بول پیا 19 پارا سورہ شعرا، موسیٰ علیہ الصلوۃ والسلام دے سامنے موسیٰ نبی دے یار کی آندے نے، ذرا سنے۔ فلما ترى الجمعان قال أصحاب موسى قال أصحاب موسى جی کردہ قرآن سنو کہ نہیں؟ قرآن ایک ایسی نعمت ہے، اللہ کی قسم ہے، دنیا تے بھی عزت، قبر چے بھی ساتھ، حشر نو جنت انشاءاللہ۔ کیوں جی؟ فلما ترى الجمعان قال أصحاب موسى إنا لمدركون۔ موسیٰ نبی نو موسیٰ نبی دے یار کی آندے نے، آندے نے اگے دریا دیاں موجاں، پیچھے فرعونی فوجاں، مروا دیتا ہی پھڑوا دیتے۔ فلما ترى، میں بار بار سنانا تھوڑی ذہن سازی ہو جائے۔ فلما ترى الجمعان قال اصحاب موسى انا لمدركون۔
موسیٰ نبی مروا دیتا ہی موسیٰ نبی اندر اللہ سونے میری قوم دے لوگ عجیب عجیب گلنا کر دینے کی کہاں رب کائنات مندنے قول کلا انما یا ربی سیاہدی موسیٰ نبی اپنے یاراں نوں کہہ دیو ساڈا رب ساڈے نال ہے جیہدے نال رب ہووے اونوں پریشان ہون دی لوڑ کوئی نہیں موسیٰ علیہ الصلوۃ والسلام نے اپنی قوم نوں کہا موسیٰ نبی دی قوم آندی ہے رب دا پتہ وی لگے رب کیویں نال ہے رب کائنات مند نے موسیٰ نبی جی رب کائنات کی حکم ہے اللہ فرماندے نے فاوحینا الی موسیٰ ان اضرب عصاک البحر اے میرا موسیٰ نبی جڑی ڈنگوری جڑا آسا تیرے کول اینوں دریا تے مارنا تیرا کم ہے فانفلق فکان کل فرق قد العظیم بارہ موٹر وے بنانا میرا کم موسیٰ نبی نے دریا تے آسا ماریا رب کائنات نے بارہ رستے بنا دیتے موسیٰ نبی دے یار پار چلے گئے تے پار جا کے موسیٰ نبی نو اندنے موسیٰ نبی مروا دیتا ہی ایتھے ہڑ وان نو کوئی نہیں بی پان نو کوئی نہیں فیکٹری چلان نو کوئی نہیں کارخانہ کمان نو کوئی نہیں تندور روٹیاں لان نو کوئی نہیں رب کائنات مانگنے وزللنا کہہ جو سبحان اللہ وزللنا میں تو انہوں ایک یار بیان کر رہے ہیں زمیندار دنا آدمی ہوں اس لیے یار بیان کر رہے ہیں ویکھو جے ہے موسیٰ نبی دے یار نے پر ہے چکر باز نے توجہ فرمانا رب کائنات مند نے وزللنا علیکم الغمام وانزلنا علیکم المن والسلوى موسیٰ نبی اپنی قوم نو کہہ دیو ایتھے فیکٹری لگان دی لوڑ کوئی نہیں کارخانہ سجان دی لوڑ کوئی نہیں ایتھے ہڑ وان دی لوڑ کوئی نہیں بی پان دی لوڑ کوئی نہیں ٹیچو ٹیچو سپرے کرن دی لوڑ کوئی نہیں ایتھے موسیٰ نبی انہاں نوں کو تندور لان دی لوڑ کوئی نہیں میں کھان نوں من سلوا عنایت فرما دیاں گا رہن واسطے بدلاں دا سایہ عنایت فرما دیاں موسیٰ نبی دی قوم من سلوا کھا رہی ہے بدلاں دا سایہ ہنڈا رہی ہے موسیٰ نبی نوں آندے نے موسیٰ نبی ساڑے کولو چھپڑیاں دا پانی نہیں پیتا جاندا موسیٰ نبیاں نے اللہ سونے ہن کی کہاں رب کائنات مند نے وَأَوْحَيْنَا إِلَى مُوسَىٰ أَنِ اضْرِب بِعَصَاكَ الْحَجَرَ اے میرا موسیٰ نبی ڈنگوری آسا پتھر تے مارنا تیرا کم میں فانفجرت من حسنتا عشرت عینا بارہ چشمے جاری فرمانا میرا کم میں موسیٰ نبی دے یار نے من سلوا کھا رہے نے بدلاں دا سایہ ہنڈا رہے نے چشمیاں دا پانی بغیر بل دے سمجھ آ رہی ہے بغیر بل دے میں تاں آنکھ ہے بھی تو ہی آبشا بل بھی ہونا سی نا نا من سلوا کھا رہے نے بدلان دا سایا ہڈا رہے نے چشمیاں دا پانی پیتی جا رہے نے اللہ اکبر اللہ ایمان نہ دسو انجھ ویسے موجہ لگیاں ہونگے کیوں جی تے کہیں دے ہونگے نا لگیاں نے موجاں کیوں جی کدو کہنا مرنا ہے جی بھی نہیں کہنا لگیاں نے موجاں تے لائی رکھی سنیا
ہوں لگا ہے پبو بس فبائی رکھ کیوں جی کہیں دے ہون گے کہ نہیں ربے کائنات مند نے موسیٰ نبی ان چشمیاں دا پانی پین والے من سلوا کھان والے بتلاں دا سایہ ہڈان والے اے موجاں منان والیاں نوں ذرا میرا حکم تے سناؤ اللہ سونے کی تیرا حکم ہے رب کائنات مند نے یا قوم ادخل الارض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على ادباركم فتنقلبوا خاسرين اجري بیت المقدس ہے ارض مقدس ہے اے دے اُتے قبضہ کافراں اعمال کا دائیں میرا موسیٰ نبی اپنے یاراں نوں کہو اینا کافراں ظالماں بدبختاں اینا ظالماں دیاں گردناں نوں اڑانا پوے گا کافراں دا خون تو جو میرے ال کافر ظالماں دیاں گردناں نوں اڑانا پوے گا اینا دا خون بہانا پوے گا بیت المقدس نوں کافراں دے قبضے چوں چھڑوانا پوے گا لا الہ الا اللہ دا پرچم اسلام دا پرچم بیت المقدس تے لہرانا پوے گا موسیٰ نبی دے یار نے بولو موسیٰ نبی دے یار نے تے بول کے کی اندنے موسیٰ نبی اسی چوری تے خاص آنے کہ یہ چوری کھانے مجنون ہے دودھ پینے اسی چوری تے کھا سکنے ہاں اسی دودھ تے پی سکنے ہاں من سلوا تے اڑا سکنے ہاں بدلاں دا سایہ تے ہنڈا سکنے ہاں چشمیاں دا پانی تے پی سکنے ہاں موجاں بہاراں تے لٹا لٹ سکنے ہاں پر موسیٰ نبی جڑی گل تسی کر دیو فاذهب انت فاذهب انت وربك فقاتلا انا هاهنا قائدون موسیٰ نبی تو لڑ گیا تیرا رب لڑے اسی موجاں بولو اسی موجاں منا سکنے لڑنا بولو موسیٰ نبی دے یار نے ہے بولو بولو سارے ہے موسیٰ نبی دے یار نے ہے تواڈے وچوں تے کوئی نہیں بولو بولو پھر کافراں دی گردن اڑانی پئی اڑاؤ گے کافراں دا خون بہاؤ گے اے مودی دی گردن اڑاؤ گے اے ٹرمپ نو لمیاں پاؤ گے بیت المقدس کافراں کولو چھڑواؤ گے اسلام دا پرچم پوری دنیا تے لہراؤ گے موسیٰ نبی دے یار ہے سن تے تساں بولو بننا انشاءاللہ توجہ فرماؤں اینے موسیٰ نبی دے یار ہن تسی موازنہ کرنا ہے اینے میرے سونے نبی دے یار رب کائنات فرماندے نے میرے لاڈ پیغمبر نو بلا کے بخاری شریف دی حدیث ہے آقا علیہ السلام فرماندے نے امیر تو بقریہ تاکل القرا یقولون یسرب وہی المدینہ سنیا مکے دیاں گلیاں نو چھڈنا پوے گا مکے دیاں سکھاں نو چھڈنا پوے گا سنیا مدینہ کنڈیاں والی بستی نو گلزار بنانا پوے گا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے نو چھڈ رہے نے کیوں جی دل گھبرا نہیں رہا تے دسا میرے پیغمبر نے مکے نو کیویں چھڈیا ایویں نہیں آسانی نال کسے حاجی نو پوچھ کے ویکھ حاجی بھی کئی قسم دے نے جنہیں عمرہ کیتا ہوئے کونی حاجی میں ہے کی ہے انہیں عمرہ کیتا اے عمرو ہے
یہ بھی حاجی ہے جی. ایک ہوں حجے اصغر، ایک ہوں حجے اکبر. حجے اکبر کا یہ مطلب نہیں بھی جمعے نو آئے وہ حجے اکبر ہوں، ہر حج حجے اکبر ہوں اور ہر عمرہ حجے اصغر ہوں. نوٹ کر لو اجے بات، عمرہ کرنے والا بھی حاجی ہے اور جل حج اندر حج کرنے والا بھی حاجی ہے. کہو انشاءاللہ. جتنے حاجی موجود ہو ایمان نال دسو، جدو ٹکٹ اوکے ہو جاندا ہے تے جا کے آندا بھی لیا آ تیرا ٹکٹ اوکے ہو گئی، تو آندا ایک واری تا جفی پا لین دے بیت اللہ نو، ٹکٹ کتھے اوکے. کیوں جی، جی کردا بیت اللہ چھڈن نو؟ اور ساڈا سادے بندیاں دا نہیں جی کردا، جڑا پوری کائنات دا سردار نبی ہے، جڑا پوری کائنات تو اعلی ہے، انہوں بیت اللہ نال کڈا پیار ہوئے گا. بابا جی نے بڑی گل کی، بابا جی شمشام نے کعبے وال ڈٹھا ہجروں نبی ربانے نے، لے او رب دیا کرا ساڈے کوچ چلانے نے، ایتھے زنانیاں تے بال ایانے نے، کافراں دے کفر پیتی اے رات شریر دی، چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی، اور کعبے وال ڈٹھا نالے ہنجو نے کیریاں، اور کعبے وال ڈٹھا نالے ہنجو نے کیریاں، چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹھیریاں، کرساں یا نہ کرساں پھر زیارتاں تیریاں، اے بات ہے معلوم سونے رب قدیر دی، چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی. میرے آقا علیہ الصلوۃ والسلام بیت اللہ نو چھڈ دیندے نے تے چل پیندے نے تے نال نال ہجرت کرن لگیاں اپنی امت نو ایک ول سکھا رہے نے. سورہ بنی اسرائیل 15واں پارا، نبی پاک رب کائنات دے سامنے چولی اپنا دامن پھیلا کے آندے نے رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعلی من لدنک سلطانا نصیرا. اللہ سونیا مکے دیاں گلیاں دی اندر بڑی مار کھا لئی، اگے اگے میرے آقا قرآن سنا رہے نے، ابو جال نو کیلے پتھر مار رہے ہیں، میرے آقا دے جسم اطہر دے وچوں خون دے فوارے جاری نے، آقا رب کائنات دے سامنے درخواست کردے نے، اللہ سونیا مکے دیاں گلیاں وچ 13 سال بڑی مار کھا لئی ہے، اللہ جے یسرب کنڈیاں والی بستی اندر پہنچانا چاہنے، اللہ اگر انہوں گلزار بنانا چاہنے سلطان نصیرا، اللہ سونے پھر بادشاہی دا سرتا عنایت فرما دے. رب کائنات سمند نے ویکھو کائنات دے لوگو، میرے نبی دی تعلیم ویکھو، جدوں میں سونے نو بلایا ہے میرے سونے نے میرے سامنے اپنا دامن پھیلایا ہے. کیوں؟ رب کائنات والوں آواز آندیاں نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، کیوں غیران دے در جانا ہے، کہو لا الہ آج کہہ لو. مرن لگیا بیلیاں نے کلمہ پڑھ، یہ آندا میں اگاں پھسیا تسی کلمے دا رولا پائی جاتے ادو. اچھا اچھا بس کر توجہ فرماؤ. اچھا گل ہے ادو پتہ نہیں نصیب ہونا ہے کہ نہیں، اج ہی پڑھ لو، پڑھنا ہے کہ نہیں.
آجا منگ لے جو کچھ چانا ہے تیرا رب کیوں شرمانا ہے کیوں غیران دے در جانا ہے کہو لا الہ الا اللہ مینو ملن نو لگدا کرایا نہیں میں کوئی چوکی دار بٹھایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں کہو لا الہ الا اللہ بڑی پیاری گل کہی آخری گل بڑی پیاری گل کہن والا کہیں دے اندہ خالی ہاتھیاں میں چولی پار دیم خالی ہاتھیاں میں چولی پار دیواں تینو مال اولاد تے زار دیواں تیری ہر مشکل حل کر دیواں کہو لا الہ الا اللہ رب کائنات دے سامنے درخواست کر دیتی اللہ سونے مارا کھان کھا کے تھک گیا اللہ سرتا حکمرانی دا انیت فرما دے میرے پاک پیغمبر مدینے تشریف لے آئے رب کائنات مند میرا سونا لاڈ پیغمبر اگر چاہتے ہو تواڈی دنیا دی اُتے ڈنکا بج جائے اکو ہی گل اُذِنَ لِلَّذِينَ يُقَاتَلُونَ بِأَنَّهُمْ ظُلِمُوا وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ اپنے یاراں نوں کہہ دیو میں تانوں بدلے دلانا چھانا بی بی سمیہ دے جسم دے ٹوٹے ظالماں کر دیتے میں بدلہ دلانا چھانا بلال نوں تتیاں ریتاں تے اگ دے کوئلیاں تے لٹایا گیا میں بدلے دلانا چھانا سونیا تسی جہاد دا پرچم لہراؤ میں مدد فرما دیاں گا میں بدلے دلا دیاں گا تانوں دنیا دی اُتے سرتا حکمرانی عنایت فرما دیاں رب کائنات مند نے یا ایوہ النبی کیوں جی قرآن سننوں جی بھی کردا قرآن سننا چاہیے اللہ دی قسم بڑے بڑے مولوی ویکھے نے تین تین گھنٹے تقریر کرتے ہیں ایک ایت نصیب نہیں یہ نصیباں دی گل ہے جی دی قسمت چ قرآن تے حدیث ہو گئی جی دی قسمت چ قرآن تے حدیث ہو گئی بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی شرک نہیں جے کیتا منی رب دی توحید جے قولتے قیاس چھڑے منی نبی دی حدیث جے اینا خوش نصیباں تائیں جنت نصیب ہو گئی بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی رب کائنات مند نے یا ایوہ النبی انج نہیں میں ہور پیار نال سنا دینا سینے ٹھنڈ پی جائے گی یا ایوہ النبی حرض المؤمنین علی القتال جناب محمد اپنے یاراں نوں تیار فرماؤ اپنے یاراں نوں بلاؤ انہاں کافراں دیاں گردناں اڑان انہاں دے خون بہان اسلام دا پرچم لہران موسیٰ نبی نے اپنے یاراں نوں کی کیا سی کافراں دیاں گردناں اڑاؤ
کافران دا خون بہاؤ، اسلام دا پرچم لہراؤ، موسیٰ نبی دے یار کی اندنے فازہب انتا و ربو کا فقاتلا انا ہاہنا قائدون۔ موسیٰ نبی توں لڑ گیا، تیرا رب لڑے، میرے نبی نے اپنے یاراں نو بلایا، یار کنے سن؟ 313۔ کنے بولو؟ 313۔ رب کائنات دے سامنے درخواست کی تھی، اللہ سونا جی تھوڑے نے، کام بہت بڑا ہے۔ رب کائنات مند نے ایکم ملکم عشرون صابرون یغلبو مئتین۔ میرا پیغمبر، تیرے بھی ساتھی ہون گے، 200 تے غلبہ عنایت فرما دیاں۔ اللہ سونا بندے پھر بھی تھوڑے نے۔ رب کائنات مندر میرا لاڈ پیغمبر، تسی بھی قرآن پڑھو، اپنے یاراں نوں بھی پڑھاؤ۔ کم مل فئتن قلیلتن غلبت فئتن کثیرتن باذن اللہ۔ سونیا، تھوڑیاں تے بہتیاں دی گل نہیں، قلت تے کثرت دی بات نہیں، سونیا بات تے رب دے آرڈر دی۔ جے چپ کر رہے تے 100 واری کئی کئی سال ایویں لنگا دینے، پوچھن تے آویں تا پل اندر نانی سفنے یاد کرا دینے۔ ہووے مرضی جے ہاتھی نوں مارنے دی، او دی سونڈا تے کیڑی لڑا دینے۔ بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت، توں اپنی قدرت دے منظر وی کھا دین۔ ابرا کابر جے کعبے نوں ٹان آوے، توں ابا بیلا نوں حکم سنا دین۔ او چنجا چو کنکرے کیر دینے، تے توں اونا دے بمب بنا دین۔ میرے نبی نے اپنے یاراں نوں بلایا، موسیٰ نبی دے یار ہے سن؟ بولو بولو، کی آندے سن؟ توں لڑ گیا، تیرا رب لڑے۔ میرے نبی نے اپنے یاراں نوں بلایا، ہے کنے سن؟ 300۔ تے مقابلے وچ مولوی آندے نے 1100۔ میں آنا 313 ایک پاسے، پوری دنیا ایک پاسے۔ جاؤ اللہ دا قرآن اٹھاؤ، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ اکبر۔ 313 ایک پاس ہے، پوری دنیا ایک پاس ہے۔ او سن موسیٰ نبی دے یار چکرباد، اے نے میرے سونے نبی دے یار، ہے نے وفادار۔ جاؤ بخاری اٹھاؤ، صحابہ بول کے کی اندے نے، نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا۔ سونا لاڈ پیغمبر، اساں تہاڈے ہاتھ تے بیعت کیتی، اس لئی ہے زندگی دا آخری سا تہاڈی اطاعت اندر گزار دیاں گے، خون دا آخری قطرہ تہاڈے قدماں اندر بہا دیاں گے۔ شاعر نے ترجمہ کیتا ساڈی بولی اندر، میرے پیغمبر دے صحابہ کتنے کمال نے، میرا سونا نبی آپ بھی، آلہ سونے دے یار بھی۔ رب کائنات مند نے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اِهْتَدَوْا۔ کائنات دے لوگو، تسی کو اسی ایماندار، میں او دا ایمان قبول کرانگا جڑا میرے نبی دے یاراں دی طرح دا ایمان لے آئے گا۔ معیار بنا دیتا، وجہ کی ہے؟ شاعر نے ترجمہ کیتا اس بات دا، اندھا صحابہ دا اے ایمان سی، اے تنوار دیما
ایک پاسے موسیٰ نبی دے یار رکھو چکر باز، ایک پاسے میرے نبی دے یار وفادار، تے تسی کدھر ہونا ہے؟ وہ جنرل مشرف نے آکھا سی نا، یا ہاں یا نا، مور لاؤ. ہاں جی دسو، موسیٰ نبی دے یار بننا ہے کہ نبی پاک دے؟ تے نبی پاک دے یار کون سن؟ وفادار. وفاداراں دی نشانی کی توجہ فرما. او تن وار دیواں، تان آدھے آ جسم، من آدھے سینے دل، تن آدھے سارا مال جو بھی کاروبار. اور تن وار دیواں، من وار دیواں، مدینے دے چن تو میں چن وار دیواں، چن نوں وی کر کے، چن نوں وی کر کے دو کھن وار دیواں، مدینے دے پھل تو چمن وار دیواں. سنے بیویاں، سنے بیویاں باپ مائی وار دیواں، سنے اولاد پین پائی وار دیواں. اے سردار جگتوں، اے سردار جگتوں، میں جگ وار دیواں، سونے دی جوتی تو میں پگ وار دیواں. ایک پاسے موسیٰ نبی دے یار چکر باز، ایک پاسے میرے نبی دے یار وفادار. بولو ووٹ کدھر پانا؟ پھر کافراں نوں لمیاں پاؤ گے؟ بیت المقدس نوں آزاد کرواؤ گے؟ اب مودی دا خون بہاؤ گے؟ انشاءاللہ اللہ دی توفیق نال. توجہ فرماؤ، میرا نبی آپ بھی آلہ، میرے نبی دے یار بھی آلہ. ایک دو گلاں سنا دیاں جی، آنکھوں تے سنا دیاں. اچھا تے میں ایکسیویٹر دا ڈرائیور ہاں، مشین نہیں ہوندی کرین، الحمدللہ میں دا ڈرائیور ہاں، تے میری اپنی نے اللہ دی توفیق نال. بعد بندے سمجھنے مولوی آ گیا کھورے پیسے لے آئے دا. الحمدللہ میں اسوا کنٹرکشن کمپنی میری اپنی لاہور اندر، اللہ دی توفیق نال ڈیمپر مشینہ کرینہ، تے میں ڈرائیور، تے مینوں پتا ہینڈ بریک کیویں کھچی دی، ٹک السلام علیکم کرو گا تو جدو. اچھا مینوں بڑا حساب ہے، جویں زمیندار نوں حساب ہوندا نا، کٹا چھڈے مجھ نے نہ ملنا ہوئے تو وہ ایویں کٹیا لوندی، میں انہوں مار ہی دیا. تو جدو سامے نے مولوی نوں نانا سننا ہوئے تو ایویں ایویں دے نہ کرے مولوی ماری جائے. جدو تساں انج ویکھیا مینوں سمجھ آ جانی. توجہ فرماؤ، میرا نبی آپ بھی آلہ، میرے نبی دے یار بھی آلہ. کتنے آلہ قربان جاواں، ویکھنا تن من دھن کنج لٹا رہے نے. میرے نبی تشریف فرمانے، ایک آن والا آ گیا، آ کے آندا سونیا گوانڈی دی کھجور میرے وال چکی ہے، اینوں کہو مینوں دے. بہ جائے اللہ ڈوا اگر آپ جامنا، بہ جائے بہ جا. ایک چکی میرے والے، کھجور چکی میرے والے، کوئنوں دے دے میں چھپری پا لواں، اپنے بچیاں نوں توپ تو بچا لواں. نبی پاک فرماندے نے، یار تو اینوں کھجور دے دے تے مفت چ نہیں، میں آمنا دلال عبداللہ دا چن، اپنی زبان نبوتوں تینوں اعلان کرنا، اللہ تینوں جنت دی کھجور عنایت فرما دے گا. کئی بندے انجدے ہوندے نے، جڈا مرضی چھوتا چنگا ہوئے نا، اچھا پھر کرو تو پوچھ لیں ایک باری، آدھا کرو پوچھ لیں. اللہ اکبر، قربان جاواں، حضرت ابو دہدا میرے پیغمبر دے کول آ گئے، اجلے سونے وہ تے پوچھن ٹر گیا ہے، پر مینوں لوڑ کوئی. کئی بندے دو قسم ہوندے نے، بندے بھی دو قسم ہوندے نے، کئی کرو پوچھن تو بغیر کھ بھی نہیں کرتے، تے کئی آندے نے انشاءاللہ جو میں کیتا بیگم نے مان جانا ہے. ایک کوالٹی ہوندی. ابو دادا نے سنیا، اگر ایک کھجور میں لے دیا پھر جنت دے بارے کی ضمانت ہوئے گی؟ نبی پاک فرماندے نے، ابو دادا کوئی بھی کھجور لے دے او دے واسطے جنت دی ضمانت ہے. ابو دادا اس بندے نوں آندے نے، اوے ویرا تو میرے باغ وچوں ایک کھجور لے لے. آندا نہیں نہیں،
ابو دادا نے دو لے لے آندا نہیں نہیں ابو دادا نے دس لے لے آندا نہیں نہیں ابو دادا نے لاڈ چا کے بڑے پیارے چا کے آندا نے جا سارا باغ ہی لے لے آندا چلا من دیکھ وجو فرما آندا ابو دادا نے چلو گل پکی ہو گئی ابو دادا میرے پیغمبر دے کول آ گئے آ کے اندر یا رسول اللہ اس کھجور دے بدلے میں پورا باغ ہی دے آیا آقا علیہ السلام فرماندے نے جا تبرانی دی حدیث اٹھا کے ویکھ آقا فرماندے نے کم من عدکل رداہن لے ابی دادا فی الجنہ اوئے میرا ابو دادا میں نبوت دی زبان نال کہہ رہا ہوں تیرے واسطے جنت وچ خوشے لٹک رہے ہیں قربان جاواں ابو دادا باغ وچ باہر جا کے کھلو گئے بننے تے جتھوں پانی لائی دے بان تے کھلو گئے جا کے سمجھ آ رہی ہے ہن سمجھ آ گئی تو بھی میں شہری کوئی نہیں ہے گا بان تے کھلو کہندے نے اخرجی ام دادا دادا باہر آ جا میں باغ دا سودا مار لیا ہے دادا دیے ابو دادا کیویں سودا ماری آئی اگے سارا باغ جنت دے بدلے دے دیتا ہے دادا دیے نے رابع البعی ابو دادا رابع البعی تو تے ایڈا سودا ماریا ایویں دا سودا کدے بھی کسے نہیں ماریا جویں دا سودا توں کر لیا ہے سب کچھ لٹا کے سونے دی رضا پائے رب دی رضا سینے تے سجائے جنت دا انعام اپنے سر دا تاج بنائے اللہ اکبر ایک گل ہو سنا دیا کہو تے سنائی جان جدوں تک تو کہیں میں سنائی جانی توجہ فرما ایتھے کیڑا بینٹری مکنی توجہ فرما میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان احد ایویں بڑیاں بڑیاں نعتاں تے نظماں پڑھن والے ہو سن لو میرا نبی کون نبی ہے بابا جی شمشام نے بڑے نقشے کھینچے نے میں صدقے نورانی دند نے میں صدقے نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے او اندر اندر دمک دے تے کلیاں دے وانگوں چمک دے جے تھوڑا تبسم آ گیا تاں ویڑے نوں چانن لا گیا لیکن میدان احد میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دنداں مبارک کافر مار رہے نے میرے آقا دے دنداں مبارک شہید ہو رہے نے میرے آقا دے دنداں مبارک وچوں لہو خون بہ رہا ہے میرے آقا فرماندے نے کون جڑا اج عبداللہ دے بیٹے دے سامنے کھڑا ہو کے کافراں دے تیر تے تلواراں سوے سیرت ابن حشام اندر روایت موجود ہے حضرت زیاد بن سکن نے سنیا میں حاضر ہاں زیاد بن سکن کھڑے ہو گئے جسم تے 86 وار تلواراں تے تیراں دے جسم دے وچوں خون دے فوارے پھٹ رہے نے خون دیاں تاراں بج رہیاں نے آخر تھک گئے ہار گئے سمجھو خون مک گیا زیاد زمین تے گر گئے آقا فرماندے نے عبداللہ دوڑ کے آ میرے زیاد نو میرے قدماں تے ٹکا دے حضرت زیاد بن سکن نو میرے آقا دے قدماں تے لٹا دتا تے شاعر نے شیر بنا کے وکھا دتا اندے گلستان میں جا کر گلستان میں جا کر میں ہر گل کو دیکھا گلستان میں جا کر میں ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے دم تیرے قدموں کے نیچے ایک پاسے موسیٰ نبی دے یار نے ایک پاسے میرے نبی دے یار نے ہے وفادار نے بولو ہے
گلستان میں جا کر میں ہر گل کو دیکھا، نہ تیری شرنگت نہ تیری شبو ہے، نکل جائے دم تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت یہی آرزو ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد دے یار وفادار صحابہ دے کجا، ایک بی بی دا واقعہ سنا کے گل مکا دیاں، تہانوں سمجھ آئے کہ بیبیاں نے دین تے کتنا کچھ وار چھڈے۔ میرے آقا علیہ السلام میدان احد اندر نے دندان مبارک شہید ہو گئے، کافرہ مشہور کر دیتا، اسامنا دلال نو دنیا تو ختم کر دیتا ہے، رب کائنات فرمند نے مٹ گئے مٹ جائیں گے، مٹتے رہیں گے، آدھا تیرے نہ مٹا نہ مٹے گا چرچا تیرا۔ میرا پاک پیغمبر ایویں گلاں کرن والے گلاں کردے نے، بی بی مدینے دیاں گلیاں اچ بیٹھی ہے، آندی ہے دسو آمنا دے لال دا کی حال ہے، کہن والا کہندا بی بی تیرا ابو شہید ہو گیا، بی بی آندی ہے آمنا دے لال دا کی حال ہے، کہن والا کہندا بی بی تیرا خامد شہید ہو گیا، بی بی آندی ہے آمنا دے لال دا کی حال ہے، کہن والا کہندا بی بی تیرے بچیاں بھی شہادت دا جام نوش کر لیا ہے، بیبیاں دیئے الحمدللہ۔ شاعر نے ترجمانی کی تھی، خبر شہادت پاک نبی دی، خبر شہادت پاک نبی دی، جس دم سنیا مائی لک بن پٹکا ہاتھ پکڑ ڈنگوری۔ اے جے بی بی تے تسی بی بی ہو کہ بی بی ہو بولو، اے بی بی جے ویکھو نقشہ، خبر شہادت پاک نبی دی جس دم سنیا مائی لک بن پٹکا ہاتھ پکڑ ڈنگوری، تے بدلہ لین لی آئی کسے کیا مائی بچڑے تیرے اونا شہادت پائی، مائی نے کیا الحمدللہ میں کیتا شکر الہی۔ بی بی دی آخری گل بڑی قیمتی ہے، کتنی کڑی مبارک ہے سی، او کتنی کڑی مبارک ہے سی، جس دم میں سن جائے اللہ دیتے میں سن پالے، تے کم نبی دے آئے۔ میرا نبی آپ بھی آلہ، میرے نبی دے یار بھی آلہ، صحابی بھی آلہ، صحابیات بھی آلہ۔ توجہ فرماؤ، موسیٰ علیہ السلام نے کیا کی سی، بیت المقدس نو آزاد کروانا ہے، پر موسیٰ نبی دے یاراں کروائی، بولو کروائی نہیں۔ سن 16 ہجری 637 عیسوی رب کائنات نے حکومت دا تاج، خلافت دا تاج میرے عمر دے سر تے سجا دیتا، کہو رضی اللہ تعالی، یلغار کیتی، تلوار لہرائی، جہاد دا پرچم لہرایا، بیت المقدس دے اتے قبضہ کرن والیاں دے دل ہل گئے، اندر ابو عبیدہ اونوں بلاؤ جو خلیفت المسلمین ہے، ساڑیاں کتاباں اندر لکھی ہے، او دا نام تینا لفظاں نال ہوئے گا، عین میم تے رے، عمر رضی اللہ تعالی او آئے گا، او دے جسم دے اتے جو لباس ہوئے گا او دے 14 پیوند ہون گے، عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ ابو عبیدہ نے پیغام بھیج دیتا، او آئے گا، ساڈی کتاب اندر لکھی ہے، ہاتھ او دی نکیل او دے ہاتھ چھوئے گی، غلام سواری تے سوار ہوئے گا۔ ابو عبیدہ نے پیغام بھیج دیتا ہے، باتاں
نہیں دسیا. میرے عمر آئے آ رہے نے رستہ تقسیم کیتا ہے. غلام دیواری آ گئی سواری تے سوار ہون دی, قریب بیت المقدس دی جگہ آ گئی, مہار ہاتھ چ پکڑی ہے. پادریاں دا کون ہے جن نے مہار پکڑی ہے؟ ابو بیدان نے, خلیفہ المسلمین. پادریاں دا قریب آ کے ذرا میں ویکھاں تے سہی, ابو عبیدہ نے نواں سوٹ, استری تو ہے کو نہیں سی, نواں سوٹ لے جا کے عمر فاروق دے سامنے پیش کیتا. آندے نے خلیفۃ المسلمین نے پا لو. عمر فاروق آندے نے مینوں ایسے سوٹ نال ہی پا گے, تو رہن دے. ابو عبیدہ نے سوٹ رکھ دیتا. عمر فاروق قریب آئے, پادریاں دا گنو تے سہی, جڑا ساڈی تورات لکھی ہے اے او ہوئی ہے دے جسم دے اتے لباس پائے, وہ دے پیوند کنے نے گنے تے کنے بنے؟ 13. گنے تے کنے بنے؟ 13. آندنے اے نہیں. عمر فاروق انج بغل اٹھا کے آندنے 13 نہیں 14 آ موجود ہے. خلیفۃ المسلمین 14 پیوند لگے نے, ایک گالے چ کرتا پایا ہے, غلام سوار ہے, آقا نے مہار پکڑی ہوئی ہے. اللہ اکبر. اللہ جلدی نال پادریاں نے جلدی نال چابیاں اس بندے نو پکڑا دیو, نہیں پکڑاؤ گے بچے ذبح کراؤ گے, عورتاں قیدنا بناؤ گے, جلدی نال چابیاں پھڑاؤ. میرے پیغمبر دے یاراں نے بیت المقدس نو آزاد کروایا, چابیاں رب کائنات نے عنایت فرمائیاں. میرے پیغمبر دے یاراں نے جہاد دا پرچم لہرایا, رب نے اسلام دے پرچم نو پوری دنیا تے پاگ لگایا. بولو بیت المقدس کینج آزاد ہوندا تسبیحاں نال. بولو صلاح الدین ایوبی دا دور آیا, ایسے بیت المقدس اتے پھر قبضہ کافراں جمایا. صلاح الدین ایوبی نے قسم اٹھائی. میں گل ہولی جی کرنا تہانوں وڈیا نوں سمجھ آ جائے, چلو چھوٹیا نوں کدے پھر سمجھ آ جائے. عمر فاروق آندے نے اونی دیر تک میں اپنے کار دے دروازے اندر نہیں جاواں گا جنی دیر تک بیت المقدس تے اسلام دا پرچم نہیں لہراواں گا. رب کائنات نے دوبارہ بیت المقدس تے پرچم لہرایا, تے صلاح الدین ایوبی جیسا فوجی رب کائنات نے پیدا فرمایا. اوئے موسیٰ نبی دی قوم ہے, موسیٰ نبی دے یار سن پر ہے شکر باز سن. میرے نبی دے یار ہے سارے وفادار, تے تسی بھی سارے وفادار ہو. پھر میں اعلان کر دیا, اٹھ مرد مجاہد جاگ ذرا, اٹھ مرد مجاہد جاگ ذرا, ہن وقت جہاد دا آیا ہے, ہن لوڑاں پی گئیاں تیریاں نے, بڑا کفر نے شور مچایا ہے. اٹھ مرد مجاہد جاگ ذرا, ہن وقت جہاد دا آیا ہے. کیوں جی وقت جہاد آ گیا کہ نہیں؟ اللہ اکبر. کر جلدی نال تیاری, توں چھڈ گوڑی نیند پیاری, توں اٹھ کفر پیال لکار دئی, تینوں غفلت غلبہ پایا ہے. اٹھ مرد مجاہد جاگ ذرا, ہن وقت جہاد دا آیا ہے. انہ ظالم کافر بدبختا, تیری مسجد بیت المقدس تے اپنا دارو خلافہ بنایا ہے. اٹھ مرد مجاہد جاگ ذرا, ہن وقت جہاد دا آیا ہے. وآخر دعوانا الحمدللہ. دو بھائی فوت ہوئے نے, تے جنے بھی اس چک دے فوت ہوئے نے سارے قبرستان والے واسطے دعا کرو. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک والعظیم سلطانک.
اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم وأكرم نزلهم ووسع مدخلهم واغسلهم بالماء والثلج والبرد يا الله جنس گاؤں دے قبرستان اندر جا لیٹے نے اللہ سب نے گناہ معاف فرما یا اللہ جتنے بھی تیرے نبی دے منن والے لا الہ الا اللہ محمد الرسول اللہ کہن والے اللہ سب نو جنت الفردوس عنایت فرما یا اللہ اج دے جڑے میرے پیر انصاری یا اللہ جڑے تیرے دین دی خدمت کرنے والے ڈاکٹر صاحب اللہ دنیا تو چلے گئے اللہ انہاں دوہاں ویراں نوں وی جنت الفردوس عنایت فرما ربنا تقبل منا انک سمیع الدعا یا اللہ جڑیاں بیٹیاں اولاد تو ترسدیاں نے ادھی رات ویلے دامن پھیلا کے تیرے سامنے اکھاں نوں گلیاں کر لیندیاں نے بلیاں ٹلیاں کر لیندیاں نے اللہ انہاں بیٹیاں نوں جیونی جاگنی اولاد نصیب فرما یا اللہ جڑے ویر پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما یا اللہ جنہاں بچے نے قرآن پڑھے اللہ انہاں بچیاں نوں قرآن دے قاری بنا یا اللہ ماپیاں دے سر اتے جنتی تاج سجا یا اللہ جنہاں ویراں نے اس جلسے اندر حصہ پائے کوشش کاوش کیتی ہے محنت کیتی ہے اللہ سونیا انہاں نوں زندگی اندر وی دین دے اتے چلن دی توفیق نصیب فرما آخرت نو اللہ انہ دے سراں تے تاج سجا صلی اللہ علی رسول خیر خلقہ محمد و آلہ و اصحابہ و اہل بیتہ اجمعین